الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اجدہ خطبہ جمعۃ المبارک دا عنوان ہے سماعت نبوت، یعنی کہ انبیاء کرام علیہ السلام دی اور حضور علیہ السلام دی سماعت مبارک دی طاقت، سننے دی طاقت. حاضرین محتشم، اللہ رب العزت اپنی ذات اور اپنی صفات دے حوالے لا شریک ہے. او دی صفات اور او دی ذات دے وچ کوئی بھی ادا ہمسر نہیں. اللہ رب العزت نو سنن واسطے کناں دی ضرورت نہیں. وہ بغیر کناں تو سن دے، بغیر اکھاں تو دیکھ دے. مگر رب تعالیٰ نے اپنے خاص بندیاں نو، اپنے مقربین نو یہ طاقت عطا فرمائی کہ رب تعالیٰ انہاں نو دور اور نزدیک تو یکساں ایک جیسا سنن دی قوت عطا فرما دے. اور اگر کوئی اس چیز دا انکار کرے تو وہ قدرت الہی دا انکار کر رہے ہیں کہ اللہ رب العزت اگر چاہے تے اپنے دشمنوں نو بھی ایسیاں قوتاں عطا کر دے. نمرود نو اللہ کریم نے اتنی بڑی بادشاہت عطا کی تھی. فرعون نو رب تعالیٰ نے پوری روح زمین دی بادشاہی عطا کی تھی.
دجال دے بارے حدیث پاک کے چاندے کہ اللہ کریم انہوں اتنی قوت عطا کرے گا کہ وہ حکم دے گا تے بارش برس جاوے گی، وہ حکم دے گا تے زمین سبزہ اگاوے گی، وہ حکم دے گا تے لوگ مر جاون گے، حکم دے گا تے مردے زندہ ہو جاون گے، اپنی تلوار دے نال ٹکڑے کر کے تے ٹکڑیاں نو حکم دے گا تو ٹکڑے دوبارہ زندہ ہو جاون گے۔ حالانکہ دجال اوے جدے پیشانی تے متھے تے لکھیا ہوئے گا کافر، کاف فا را، او دے متھے تے کافر لکھیا ہوئے گا، مگر رب تعالیٰ نو پھر بھی اتنی طاقت عطا کرے گا۔ تو جڑا رب فرعون تے نمرود تے شداد تے حامان اور دجال ورگے اپنے دشمناں نو ایسیاں قوتاں عطا کر سکدا ہے، او اللہ اپنے محبوباں نو کیسیاں قوتاں تے کیسیاں شاناں عطا کردا ہوئے گا۔ اور اگر دشمناں دے متعلق ایسیاں طاقتاں اور ایسی صفات دا انکار نہیں کیتا جا سکتا، تو جڑے اللہ رب العزت دے مقربین اور او دے برگزیدہ نے پھر انہاں واسطے انہاں طاقتاں تے قوتاں تے صفات دا انکار کیویں کیتا جا سکتا ہے؟ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز پڑھیا، رب تعالیٰ نے ارشاد فرمایا ان اللہ یسمع من یشاء، فرمایا اللہ جنو چاہے انہوں سنوا دے، یہ او دی شان ہے، او جنو جو چاہے او سنوا دے، وما انت بمسمع من فی القبور، فرمایا جڑے قبراں دے وچ نے انہاں نو تسی نہیں سنا سکدے، ہاں جے رب چاہے تے انہاں نو بھی سنا دے۔ گرامی قدر حضرات، آج اساں بات کرنی ہے نبوت دی سماعت دی قوت دی۔ رب تعالیٰ نے اپنے خاص بندے انہوں ایک قوت عطا فرمائی کہ وہ دور تے نزدیک تو ایک جیسا سن دن۔ اسی دنیا دار عام انسان قریب دی چیز نو تے سن سکنے ہیں، مگر دور دی چیز نو اسی بالواسطہ نہیں سن سکتے۔ ویسے اسی موبائل دے ذریعے ہون تے اے مسئلہ ہی حل ہو گیا نا کہ بندہ امریکہ جو بیٹھا ہوئے پاکستان کال کرے تو دی آواز بھی سنی جا رہی، گل بات بھی سمجھی جا رہی، درمیان چا تار بھی نہیں، واسطہ بھی کوئی نہیں، بالواسطہ گفتگو ہو رہی ہے۔ اگر انسان سائنسدان ایسی ٹیکنالوجی بنا لوے تو انسان اتنی دور بیٹھ کے دوسرے دی آواز سن بھی سکتا ہے، سمجھ بھی سکتا ہے۔ تو جنہاں نو اللہ کریم نے قوت عطا فرمائی اپنی خاص عنایت نال، اج اساں انہاں لوگاں دا ذکر کرنا ہے۔ قرآن مجید فرقان حمید اندر سانو بے شمار واقعات ایسے ملتے ہیں کہ اللہ والے نے دور تو سن بھی لیا، دیکھ بھی لیا، بڑے معروف واقعات نے۔ اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جدو کعبہ بنایا تے عرض کی تھی یا اللہ تیرا گھر بن گیا ہے، اجازت دے میں تے میں اپنے گھر لگا جاواں۔ اللہ نے فرمایا کہ میرا گھر بنے، اتھے لوگوں نے حج کرنا آنا ہے، اعتکاف کرنا آنا ہے، طواف کرنا آنا ہے۔ تو ابراہیم خلیل اللہ اس پتھر تے کھلو جاؤ تے اعلان کرو وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا، اعلان کرو کہ آؤ لوگو اللہ دا گھر بن گیا، آکے دا حج کرو۔ رب دے نبی ابراہیم علیہ السلام نے بیکھیا کہ میں کعبہ بنائے تے کائنات دے اندر اِنَّا وَلَبَيْتِ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ، اے مکہ شہر تے آباد نہیں اجے ہویا، چھوٹی جی بستی ہے تے اللہ فرما رہا ساری کائنات دے انساناں نو آواز دیو تے میں مکے دے پتھر تے کھلو کے آواز دیواں تے کنوں سنی جاوے گی، کون سنے گا؟ اللہ نے ارشاد فرمایا سونیا تو آواز تے دینا، بولیے گا سبحان اللہ، تو اسی آواز تے دیو نا۔ ہن اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام ایک پتھر تے کھلو گئے، آپ نے اعلان کی فرمایا، اللہ دے نبی ابراہیم نے فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔
حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا لوگو آؤ اللہ دے گھر دا حج کرو، اللہ دا گھر بن گیا کہ دا طواف کرو۔ گرامی قدر اللہ دے نبی نے پتھر تے کھلو کے آواز دیتی۔ مفسرین فرما دینے پوری کائنات انسان ابراہیم دی آواز سن لئی، جڑے ماما دے شکمہ دی اندر نہیں او نبی اللہ دے نبی دی آواز سن لئی، جڑیاں روح عالم ارواح دے اندر نے او نبی ابراہیم دی آواز سن لئی۔ جد روح نے ایک باری لبیک آکھیا او زندگی ایک باری حج کرے گا، جڑا دو باری جدی روح نے لبیک آکھیا او زندگی دو حج کرے گا، جدی روح نے جنی وار لبیک آکھیا او زندگی چونے حج کرے گا۔ نوجوانوں پتہ لگیا جے نبی پکارے امتی عالم ارواح جو سن لیندہ ہے، پھر امتی پکارے تے نبی بھی مدینے سن لیندہ۔ ابراہیم علیہ السلام نے پکارے تے روح نے سن لیا۔ ابراہیم دی آواز دا کمال بھی ہے تے رب تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام دی آواز نو روحاں تک پہنچا دیتا جیڑیاں عالم ارواح دے اندر سن۔ تو معلوم ہو گیا کہ یہ عام امتی دی سماعت دا اے حال ہے تے نبی دی سماعت دے کیا کہنے؟ بولیے گا سبحان اللہ۔ ایک دوسرا واقعہ اللہ نے قرآن مجید چو ہور ارشاد فرمایا۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نو ارادہ بنایا گیا کہ انہوں نے اسی معراج کرائیے، سیر کرائیے۔ بعد مفسرین فرمادنے کہ فرشتے دے پر تے بٹھایا گیا تے بعد فرمادنے کہ پتھر تے کھڑیاں کر کے اللہ نے فرمایا آسمان وال ویکھو۔ ابراہیم علیہ السلام نے اس طرح زمین تے کھلو کے آسمان وال ویکھیا۔ خالق کائنات نے فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ۔ جنہوں اللہ نے توفیق دیتی ہو بولے سبحان اللہ، ہاتھ چوک کے بولو سبحان اللہ۔ میں تو انہوں تھوڑے جا مسئلہ سمجھانا ہے، یہ بات میں وضاحت نہ انشاءاللہ عرض کرنی ہے، وقت دکھلت ہے کہ نبی نو اللہ نے قوت سماعت کیسے عطا کیتی ہوندی ہے۔ حالانکہ ایک قوت علیحدہ ذکر کریے تو علیحدہ تقریر ہے، وہ بھی کرانگے انشاءاللہ۔ آج صرف میں سماعت دی نبی دے سنن دی طاقت کتنی ہے یہ میں انشاءاللہ العزیز عرض کرنا ہے۔ اللہ نے رضا فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ۔ پروردگار نے فرمایا ابراہیم نے پتھر پہ کھلو گیا آسمان بلوے کے آؤ۔ مفسرین فرماتے ہیں ابراہیم دی نگاہ عرش الہی تک جا رہی، مفسرین نے فرمایا سدرۃ المنتہا تک بھی دیکھ رہے، تاپ سرا تک بھی دیکھ رہے۔ مفسرین فرماتے ہیں اس دن تو بعد ابراہیم علیہ السلام مشرق سے مغرب دی آوازاں سن لیندے نے، شمال سے جنوب دی آوازاں سن لیندے نے۔ سنیے اللہ نے قرآن مجید دے اندر ایک اور نبی دا ذکر فرمایا قالت نملۃ ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون۔ اللہ کے نبی سلیمان اپنا قافلہ لے کے جا رہے، اپنا لشکر لے کے جا رہے کہ راج ایک کیڑی بولی وہ جڑی کیڑیاں دی سردار تے ملک آئے، کہاں لگی کیڑیوں اپنے بلّاں دے اندر چلیاں جاؤ، اپنے سوراخاں دے اندر چلے جاؤ، ادھر سلیمان تے انہاں دا لشکر تانوں اپنے پیراں دے نیچے نہ روند دے وے، وہم لا یشعرون، انہاں نوں خبر بھی نہ ہوے۔ کیڑی سمجھی رب دے نبی نوں خبر نہیں، پر اللہ دے قرآن نے فرمایا فتبسم ضاحکا من قولہا، اللہ دے نبی سلیمان نے 3 میل تو کیڑی دی آواز سن لئی، 3 میل تو رب دے نبی نے کیڑی دی آواز سن لئی۔ اللہ دے نبی حضرت سلیمان مسکرا پے کہ کیڑی کہندی ہے وہم لا یشعرون، نبی
سن لئی جن ویلے سفر کر کے آپ کیڑیاں دے قریب گئے لکھاں کیڑیاں اسے کیڑی نو پھڑ کے تلی تے رکھے فرمایا تو بھائی بول دیس نوجوانوں اسی کیڑی دے اوتے اپنا کان بھی رکھ دئیے سانو کیڑی دی آواز نہیں سنی جاندی اج بھی سائنس نے اتنی ترقی کر لئی اج بھی کوئی کیڑی دی آواز نو ریکارڈ نہیں کر سکیا مگر اج تو 4000 سال پہلے اللہ دے نبی سلیمان علیہ السلام نے 3 میل تو کیڑی دی آواز نو سن لیا پتہ چل گیا ابراہیم دی سما دا حال پتہ لگیا سلیمان دی سما دا حال اللہ دے نبی موسیٰ جب اللہ دی تجلی ویکھ کے آئے اللہ نے فرمایا فلما تجلی ربه للجبل جعله دكا وخر موسى صعقا اللہ دے نبی موسیٰ کو کریم اللہ دی تجلی ویکھ کے آئے سوئی دے نکے دا کروڑواں حصہ اللہ دے نبی نے رب دی تجلی ویکھی مگر علماء مفسرین فرماتے ہیں جب موسیٰ اپنے گھر آئے فرماتے ہیں 3 میل تے کالی رات دے اندر کالے پہاڑ تے کالی کیڑی ٹر دی ہے اللہ دے نبی موسیٰ نو 3 میلاں تو اس کیڑی دے ٹرن دی آواز آ جاندی سبحان اللہ جنہوں سمجھ آئیے اور بولے سبحان اللہ پھر بولے آجے ابراہیم علیہ السلام دی سماعت دا ذکر بھی قرآن ہے سلیمان علیہ السلام دی سماعت دا ذکر بھی قرآن ہے موسیٰ علیہ السلام دی سماعت دا ذکر بھی قرآن ہے چاہ گیا مفسرین دے ذریعے میں تھوڑا تھوڑا نال عرض کردہ جاواں اللہ دے نبی یعقوب علیہ السلام سنیے یعقوب علیہ السلام دی سماعت دیکھو انہاں دی طاقت دیکھو انبیاء دیاں قوتاں ویکھو رب نے کیسی عطا فرمائیاں یوسف بیٹھے نے مصر دے اندر تے یعقوب بیٹھے نے کنان دے اندر تے 40 سال دی جدائی ہے 40 سال دی باپ تے پتر دی جدائی جدو بھائی گئے نا تے جا کے کہنے لگے کہ اسی تو آڑے ویر آئے ہاں تے ابا جی تو آڑے گامے چ رو رو کے نا تے نبینہ ہو گئے نے نبینہ ہو گئے نے حضرت یوسف نے قمیص بھیجی فرمایا میری قمیص لے جاؤ تے جا کے ابو جی دی نا اکھیاں تے رکھیا جے تے میری قمیص لے جاؤ پڑھا قرآن اللہ دے نبی یوسف دا بھائی قمیص لے کے کنان مصر جٹریا ادھر کنان دے اندر حضرت یعقوب علیہ السلام اپنے پوتے پوتریاں دے نال گلاں پہ کر دینے تے فرما دینے انی لاجد ریح یوسف لولا تفندون آپ نے فرمایا میرے پوتریو پوتریو اے میری بہو کہ اے نہ آکھو بابا پاگل ہو گیا ہے کہ آج میں نو یوسف دی خوشبو پیوں دی 3 میل دور پتر قمیص لے کے جے آیا نہیں تے یعقوب کی فرما رہے نے انی لاجد ریح یوسف مینوں اج نہ یوسف دی خوشبو پئی ہوندی ہے پوتے پوتریاں کہن لگے تے بہواں کہن لگیاں بابے نو تے ہر ویلے یوسف دی پئی رہندی ہے او دے خواب اوندے رہندے نے فرمایا لولا ان تفندون جے اے نہ آکھو کہ بابا دا دماغ کام نہیں کردا تے اونج اج مینوں یوسف دی خوشبو پئی آندی ہے ویکھی جو نبی دیاں قوتاں حضرت عیسیٰ علیہ السلام دی واری آئی پڑھا قرآن پہ کاش تسی بول دے تے میں پڑھ ہی دیندا میں نے پتہ کئی بیلی جڑے اے سامنے بیٹھے نے تے چلو ذوق نہ جڑے پیچھے بیٹھے ہو نا تے او ماشاءاللہ صلاح کر کے اوندے ہو کہ اج اسی سب ٹل لالن میں تے نہیں بولنا جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ نو تھوڑا جہا سہارا کرو تے ہاتھ چک کے بولو سبحان اللہ جے ہوندی کو معافت تے چلو میں تانوں لنگر دے آسرے دی کو گل سنا ہی دیندا پر اے جمعہ ایتھے لنگر گھروں ہی کھا کے آیا کرو تے سبحان اللہ بھی بولیا کرو تھوڑا زور لگا کے بولو سبحان اللہ اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا
فرمایا نبیکم بما تاکلون وما تدخرون فی بیوتکم. آپ نے فرمایا جو کھا کے آئے ہو دسنا، جو گھراں چ رکھ کے آئے ہو دسنا. اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا علم بإذن اللہ، نہ تواڈے مردے بھی اللہ دے حکم دے نال زندہ کر دینا. اللہ دے نبی عیسیٰ قبر تے کھلوندے نے، کھلو کے فرماندے نے قم بإذن اللہ، اٹھ اللہ دے حکم دے نال اٹھ، اٹھ اللہ دے حکم دے نال اٹھ. رب دے نبی عیسیٰ پکار دے نے، مردہ اٹھ کے بیٹھ جاندا ہے. نوجوان ہو کی رہن والے قرب و جوار تے آنے والے نبی مردے نو پکار دا، مردہ اٹھ کے بیٹھ جاندا ہے. پتہ چلیا سن دے تے اٹھ دے. بھائی نبی نے پکارے اٹھ تے مردے سنیا تے اٹھیا نا. تے جے مردہ سندا ہی نہیں تے اٹھیا کیویں؟ عیسیٰ پکارن مردے نو کہ اٹھ، مردہ اٹھ جائے. جی یار عیسیٰ کہہ کے اٹھان دے نے اٹھ. میرے نبی نے قبر چاونا نا تے سونے دی خوشبو سونگ کئی مردے اٹھ کے بیٹھ جانا. جدو ماہی نے قبر چاونا ہے مردے اٹھ اٹھ کے بیٹھے آ جانا ہے. گرامی قدر ہے یوسف نے وے کے لوگ مردے گئے، میرے نبی دا حسن وے کے مردے اٹھ کے قبر چ بیٹھ جانا. اتھے مر رہے تے اتھے زندے ہو رہے. بہرحال میں اس پینڈے نہیں پڑھنا. اج میں تو صرف نبی دیاں چند قوتاں خصوصاً قوت سماعت عرض کرنی ہے. پتہ چل گئے ان تمام واقعاتوں کہ نبی دی قوت عام بندے دی قوت چ فرق ہوندا ہے. نبی ورگا عام انسان نہیں ہو سکتا. یہ تے ہوگی نا انبیاء دی طاقت. اب میں تھوڑا جا تو جبریل امین علیہ السلام دی قوت سماعت سناوا. حدیث پاک کے چاندہ کہ جبریل امین علیہ السلام ایک دن اللہ دے عرش دے سائے دے نیچے سجدہ کرن گے. اللہ کے نہیں فرمائے گا جبریل اج تساں کوئی عجیب گل دیکھیے جڑا اس طرح کر رہے ہو. تے جبریل عرض کرے گا یا اللہ مینوں دوزخ وچوں آواز آ رہی ہے. کو دوزخ دی تہہ وچ پہ پڑھدا یا حنانو یا منانو یا حنانو یا منانو یا نبی کریم علیہ السلام نے فرمایا خدا دی توحید تے ایمان رکھن والا آخری دوزخی ہوئے گا جڑا جنت وال بھیجا جائے گا غالباً. جبریل امین علیہ السلام جب سجدہ کرن گے تے عرض کرن گے یا اللہ مینوں دوزخ دی تہہ جو آواز آ رہی ہے. کوئی پڑھ رہا یا حنانو یا منانو. ہن دوزخ کتھے وے تے جبریل کتھے وے؟ جبریل بیٹھے سدرۃ المنتہا تے. جبریل دی سدرۃ المنتہا تو لے کے دوزخ دا فاصلہ تقریباً کم و بیش 2000 سال دا ہے. تے دوزخ دی تہہ دے وچ ہن دوزخ دی تہہ کنی گہری ہے سنا دے ماں. نبی کریم علیہ السلام ایک دن صحابہ کے بارے چ بیٹھے تھے. اچانک ایک دھماکے دی آواز آئی. صحابہ ڈر گئے. رسول عربی صلی اللہ علیہ وسلم نے عرض کی تھی کہ یا رسول اللہ یہ دھماکے دی آواز کتھوں آئی؟ اولاد والی نے فرمایا صاحب آج تو 70 سال پہلے ایک پتھر فرشتے آنے دوزخ وچ سٹیا سی. اج 70 سالاں دے بعد او پتھر دوزخ دی تہہ وچ جا کے گریا ہے. او دی آواز آئی ہے. نوجوانوں پتہ چل گیا دوزخ تے پتھر ڈگیا. میرے نبی نے زمین تے بیٹھ کے سنیا. اے بھی پتہ چل گیا 70 سال دی سفر جنی گہری دوزخ ہے. تے جبریل نے دوزخی دی آواز سن لئی. سدرہ تے بیٹھ کے پتھر دوزخ دی تہہ چ ڈگیا. میرے نبی نے مدینے بیٹھ کے آواز سن لئی. علماء فرماندے نے جبریل کہندا اس دن تو بعد نہ کدے کملی والے نے مسکراندیاں بھی نہیں ویکھیا. پتھر دوزخ دی تہہ چ ڈگیا. میرے نبی نے سن لیا. آؤ میں تانوں تھوڑی جی نبی دی سماعت عرض کراں. نوجوانوں جبریل ہوے جڑا میرے نبی دے قدم چوم جائے. انما خلق لخدمت النبی. جبریل ہوے جڑا پیدا محمد دی خدمت لی کیتا گیا ہے. تے جے خاتم دی قوت دا حال ہے
مخدوم دی قوت کی حال ہوے گا نوجوانوں دوزخ دے وچ پتھر ڈگے آؤ میرے نبی نے سن لیا اگلی گل سنو میرے نبی فرمایا صحابہ کوئی آواز آندی جے عرض کیتی کملی والے کوئی نہیں آئی حضور نے فرمایا دیکھو ذرا غور نال سنو آسمان وچ چر چر دیاں آوازاں پیاں ہوندیاں عرض کیتی کملی والے آسمان چر چر کیوں کردا ہے فرمایا آسمان تے ایک چپا بھی جگہ ایسی نہیں ایک گیرا جگہ بھی ایسی نہیں جتے فرشتے خدا دی تسبیح نہ پڑھ دیان او دا حق بندا او چر چر کرے او دے تے فرشتے ہی اتنے نہیں پتہ چلے آسمان تو چر چر دی آواز آوے میرے نبی زمین تے بیٹھ کے سن لیندے ایک دن آواز آئی فرمایا صحابہ کوئی آواز سنی جائے عرض کی سونیا سا نہیں سنی میرے آقا فرمایا جا آسمان دی کھڑکی کھلی ہے کہ میں پیا سننا وہاں نوجوانوں جدو کملی والے معراج کر کے واپس آئے فرمایا بلال نہ بلاؤ حضرت بلال آئے نبی کریم نے فرمایا بلال کو تسبیح پڑھنا ہے کوئی ورد کرنا ہے کوئی وظیفہ پڑھنا ہے عرض کی تھی کملی والا کوئی نہیں فرمایا میں جنت دی سیر کردا سا مینوں اگے کہ کسے دے ٹرن دی آواز آئی میں عرض کی تھی اللہ اے کون ہے جڑا میرے بھی اگے پیا ٹری جاندا ہے اللہ فرمایا سونیا کدی جرت ہے تیرے اگے اگے ٹرے سونیا ذرا زمین ول ویکھ فرمایا میں جنت زمین ول ویکھیا بلا تو مکے دی گلی چ پیا ٹردا سا تیری جُتی دی آواز مینوں جنت سنی جا رہی سنی ماما دے پترو میرے نبی زمین تے بیٹھے نے آسمان دی سنی جا رہے آسمان تے گئے بلا دے قدمہ دی جُتی دی آواز سنی جا رہے پتہ چلے اللہ نے محمد نو ایسی طاقت دیتی ہے اوتھے جا کے ایتھوں دیاں سن لیندے نے ایتھے بہ کے اوتھوں دیاں سن لیندے سبحان اللہ جنہوں سمجھ آئی بس وہ بولے سبحان اللہ ایتھے بے کے اتھوں دیاں سن لیندے نے اوتھے جا کے ایتھے دیاں سن لیندے نے تائیں والا حضرت فرمایا آپ فرماتے ہیں کہ دور و نزدیک سے سننے والے وہ کان لال کرامت پہ لاکھوں سلام دور و نزدیک سے سننے والے وہ کان تیرے میرے کن نزدیک دی سن سکتے نے دور دی نہیں نہ سن سکتے پر ایتھے دور و نزدیک سے سننے والے وہ کان نوجوانوں سید عالم صلی اللہ علیہ وسلم نے اللہ نے ایسی سماعت عطا کی تھی اے دیکھو نا انسان دی اکھ دے سامنے پردہ لٹکا دیئے دیکھ سکتی بولو ہرگز نہیں تو جے انسان دے کان دے سامنے پردہ رکھ دے گئے تو سنے گا کہ نہیں سنے گا آنکھ دے سامنے پردہ ہوئے نہیں بیک سکتی کان دے سامنے تسی 10 پردے بھی ڈک دے پھر بھی سن لیندے تے جے رب دے نبی زمین تے بہ کے آسمان تک دیکھ لیندے نے تے اکھ نالو کان دی سماعت زیادہ ہوندی ہے اکھ دے سامنے پردہ ہوئے ویکھ نہیں سکتی کان دے سامنے پردہ ہوئے وہ سن لیندا ہے تے جے نبی زمین تے بہ کے آسمان تک ویکھ لیندے نے وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ جی اس زمین تے بہ کے تے آسمان ویکھ لیندے نے تے عرش الہی تک انہاں دی نظر جاندی ہے تے انہاں دی سنن دی طاقت کتھے تک جاندی ہوے او جنہاں دی نگاہ ایتھے تک کم کر دیے انہاں دی سماعت کتھے تک ہوے گی حالانکہ کان دے اوتے پردے آ جان پھر بھی سن لیندے گرامی قدر حضرات میں دینے جو بھی پڑھیا کرنا ہجر نبی میں آہ کہاں بے اثر گئی ہجر نبی میں آہ کہاں بے اثر گئی ہجر
محشر گئی تڑپے جو ہم یہاں تو مدینے خبر گئی تڑپے جو ہم یہاں تو مدینے ایک باری مل کے نال پڑھیا جے تڑپے جو ہم یہاں تو مدینے خبر گئی نوجوان میرے آقا نے فرمایا جدو خاموں تے بیوی رات نو لڑ دینے کمرے چ بیٹھ کے خاموں تے بیوی جدو لڑ دینے ہن تسی انج بیٹھے ہو جویں نہیں لڑدے کدے چلو بہرحال ایک مننے یا نہ مننے بیت دی سارے نال ہی نبی پاک نے فرمایا جدو خامن تے بیوی رات نو کمرے چ لڑ دینے تے خامد ہووے نیک تے ہووے جنتی تے جنتی حور جنتی چو پکار کے نا تے بیوی نو کہندی ہے اے دے نال نہ لڑیا کر انہیں میرے کو لا جانا ہے میں انہوں بڑا راضی رکھنا ہے اچھا خامن تے بیوی پہ لڑ دینے زمین تے کمرے ظاہری طور تے کوئی نہیں دیکھ رہا حور بیٹھی جنت تے ان جنت کتھے ہوئی پہلی زمین تو لے کے پہلے آسمان تک تقریباً 500 سال دا سفر ہے پہلا آسمان پھر 500 سال موٹا ہے دوسرے اور پہلے آسمان دا درمیانی فاصلہ پھر 500 سال ہے دوسرا آسمان پھر 500 سال موٹا ہے اس طرح 7 آسمان دی ترتیب ہے یعنی پہلی زمین تو لے کے پہلے آسمان 7 آسمان تک جنت تک تقریباً 5000 سال دا سفر کتنا سارے بولیے کتنا زمین تو لے کے جنت تک 5000 سال دا سفر ہے خامت بیوی زمین تے پہ لڑ دینے حور جنت بیٹھی ہے نالے بیخ بھی رہی نالے سن بھی رہی تے کہندی ہے نا لڑیا کر انہیں میرے کھلے آ جانا میں نہ بڑا راضی رکھنا ہے میری ملت دیو نوجوانوں جے ایڈی دور بیٹھی جنت دی حور سن سکتی ہے پھر مدینے بیٹھا رب دا نور بھی سن سکتی تے حضور بھی بولے آجے حضور بھی سن سکتے نے نبی کریم علیہ السلام نے فرمایا جدو میرا غلام درود پڑھے تے فرشتے او دے نام تے او دے باپ دا نام لے کے میری بارگاہ پہنچ کر دینے یا رسول اللہ فلاں ابن فلاں نے تو ہاڑے تے درود شریف پڑھے بعض لوگ یہ کہندے نے کہ جی نبی سن سکدے تے پھر فرشتے کیوں پہنچاندے تے میں سوال کروں گا فرشتے سن سکتے ہیں تے کملی والا نہیں سن سکتا او بولو یار سبحان اللہ اگر فرشتے حضور دے خادم تے غلام ہو کے میرا تہاڈا درود سن سکتے تے کملی والے بھی پھر تسی سوال کرو گے ایسے صاحب جو حضور سوندے نے تے فرشتیاں دی ڈیوٹی کیوں لگائی بھائی اللہ نو نہیں پتہ نیکیاں کون کر رہے ہیں تے گناہ کون کر رہے ہیں پتہ ہے نا پھر آ جڑے موڑیاں تے فرشتے بٹھائے نے کہ لکھ کے لے آیا جے یہ کیوں رکھے نے پتہ لگیا بادشاہ جڑے ہوندے نا انہاں نوکر رکھے ہوندے نے کام کرنے واسطے سن دے تے آپ بھی نے پر حضور نے نوکر رکھے نا تے فرشتے جا کے عرض کردے نے کملی والیا فلاں ابن فلاں نے تہاڈے تے درود و سلام پڑھے اور یاد رکھیے گا اے ہن اسی بیٹھے ہیں تے درود شریف پڑھ رہے ہیں نا جنی باری حضور دا نام آ رہے 19 مرتبہ اسی منہ چ درود شریف پڑھنے ہیں نا لبا دے اندر جدو امتی نبی پاک تے درود پڑھدا ہے تے جیڑی مجلس دے اندر بار بار درود شریف پڑھیا جاوے دوسرا درود شریف پڑھن تو پہلے پہلا درود شریف نبی پاک دی بارگاہ وچ پہنچا دیتا جاندا ہے دوسری بار پڑھن تو پہلے پہلا درود میرے نبی دی بارگاہ وچ پہنچا دیتا جاندا ہے پہنچان والے دی سپیڈ ویکھ تے سنن والے دی سپیڈ ویکھ گرامی قدر حضرات میرے کریم آقا علیہ السلام دی سماعت میرے نبی دی سنن دی طاقت دیکھی رسول عربی صلی اللہ علیہ وسلم حضرت ابو ایوب انصاری دے نال یہودیاں دے قبرستان کولوں گزرے تے سرکار نے فرمایا ابو ایوب انصاری یا رسول اللہ فرمایا یہودیاں نو قبر چ عذاب پیا ہوندا ہے تے انہاں دے چیخن دی آواز میں محمد پیا سنن
حضور دیکھ صحابی نے حضرت نعیم بن عبداللہ انہاں کھانسی کی تھی، حضور جنت چ سنی نہیں، تسی بول دے سبحان اللہ کنوں سناواں بھائی، بلال دی جتیاں دی آواز سنی، حضرت نعیم بن عبداللہ دی کھانسی دی آواز جنت چ سنی۔ حضور فرماتے نے میں جنت دے کولو گزریا تے قرآن پڑھن دی آواز آئی تے مینوں خیال آیا جنت تے قرآن نہیں نہ ہے، ایتھے تو کوئی نیکی نہیں نا، ایتھے نیکیاں دی جزا دی جگہ ہے، ایتھے نیکیاں دے انعام دی جگہ ہے۔ جنت چ نماز کوئی نہیں، روزہ کوئی نہیں، حج کوئی نہیں، زکات کوئی نہیں، عمل صالح کوئی نہیں، نہ تلاوت قرآن ہے، اوتھے عمل تے نہیں نا، اوتھے عملاں دی جزا دی جگہ ہے۔ حضور فرماتے نے مینوں خیال آیا یہ قرآن کون پہ پڑھ دے؟ تے حضور فرماتے نے او حارثہ بن نعمان، او میرے صحابی یہ قرآن پہ پڑھ دے سن تے مینوں اوتھے آواز غلام کھانسی کرے تے آواز ٹر جاندی، غلام دے جتیاں دی آواز ٹر جاندی، غلام قرآن پڑھے میرے نبی نو آواز پہنچ جاندی۔ سنیے ایک دن نبی کریم تہجد دی نماز دا وضو فرما رہے، میری اور تہاڈی روحانی اماں حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا دے حجرے وچ میرے نبی قیام پذیر حضور تہجد دی نماز دا وضو کرن واسطے غسل خانے وچ تشریف لے کے گئے۔ اچانک نبی کریم فرماتے نے لبیک لبیک لبیک، تین باری لبیک فرما کے حضور تین باری فرماتے نے نصرتا نصرتا نصرتا، تیری مدد کیتی گئی، تیری مدد کیتی گئی، میں آیا تیری مدد نو۔ جدو سرکار وضو فرما کے باہر تشریف لے آئے تے ام المومنین حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا عرض کی تھی یا رسول اللہ آواز بھی کسی نے دیتی، جواب کنوں دے رہے سو؟ کونین والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ آج میرے غلامہ دے قبیلے ہوتے مکہ المکرمہ دے قریب کافرہ راتوں رات میرے غلامہ دے حملہ کر دیتا ہے، انہاں دے بچیاں نو قتل کر دیتا ہے، بزرگاں نو قتل کر دیتا ہے، انہاں ظالمہ اتنا ظلم کیتا کہ جڑا کعبے تے حرم دے اندر چلا گیا انہاں بھی نہیں چھوڑیا، حالانکہ حرم دے اندر شکار تے اتھے جنگ کرنا بنا ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کافروں نے حملہ کیتا ہے، میرا ایک غلام جدا نام ہے عمر بن سالم خزائی، وہ خزا قبیلے دار، انہیں اتھے بہ کے مدینے بلمو کر لے آئے کہ میں نو باجہ مار کے پہ آیا خدا سناواں کی میں درداں دی کہانی یا اپنے ہاتھ کھڑے کر لو تسی بھی سنا لو، جدہ ایمان نبی کریم سن دینے اپنے ہوکے ہاڑے ہاں زندگی دے دکھ چولی جے رکھے، آؤ نبی کریم نے سنا لئے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ گونج پا دیو سناواں میں درداں دی کہانی۔ ان میں نہیں تُسے پڑھنا سناواں ساریاں دی سنن والے آؤ تیرے غلام پہ پکار دینی، کملی والے توجہ کرے آجے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ۔ نبی کریم نے فرمایا میرا غلام پہ پکار جائے، میں اپنے غلام نو جواب پہ دینا، نوجوانوں پتہ چلے غلام کدھر بھی پکارے، جدو بھی پکارے، جتھے بھی پکارے، جیڑا بھی پکارے، میرا نبی اپنے غلامہ دیاں فریاداں سن رہا ہے۔ ایک دن نبی کریم دے چچا پاس آئے، عرض کی تھی کملی والے میں بچپن چ ویکھے آسی تسی پنگوڑے چ کدے ہسدے کدے روندے سو۔ نبی کریم نے فرمایا چچا جی میری دائی حلیمہ نے میرا بازو ذرا پنگوڑے دے نال بند دیتا تے درد ہویا میں روندا سا،
چن ہسدا سی میرے نال کھیڑدا سی میں بھی ہسدا سا حضرت عباس بڑے حیران ہوئے عرض کی کملی والیا چن نال کھیڑدا رہے ہیں میرے نبی فرمایا چاچا جی بڑے حیران ہوئے ہو عرض کی سونیا گلی بڑی حیرانگی والی ہے فرمایا چاچا جی جی آنکھوں یہ تو حیرانگی والی سنا دے عرض کی سونیا سنا دے فرمایا تے چن نال کھیڈن دی گل ہے فرمایا چاچا جی اجے میں اپنی ماں دے شکم دے اندر سا تے چن رب دے عرش دے سائے تھلے جدوں سجدہ کر کے اللہ دیاں تسبیحاں پڑھدا سی او دی تسبیح دی آواز میں اپنی ماں دے شکم وچ سندا رہیا آئی سمجھتے بولے آجے پھر سبحان اللہ فرمایا چاند جدو تسبیح پڑھ دا سی نا حضور دے چچا جی حیران ہوئے حضور فرمایا چچا جی اگلی گل سناواں جی سونیا نبی پاک نے فرمایا جدو لوہے محفوظ ہوتے لوگاں دی تقدیراں لکھیاں جا رہی ہیں سن نا تے قلم دے ٹرن دی آواز میں اپنی ماں دے شکم چ سندا رہا تے معروف ہے نا حضور نے فرمایا میں بچپن تو پتھر نو جاننا جڑا بچپن تو میں ویکھدا رہا میں مکے دی گلی چ گزردا سا تے مینوں کہندا سی السلام علیکم یا رسول اللہ پتھر نو بچپن تو فرمایا میں جاننا میں جدوں بھی گزریا انہاں مینوں سلام آکھیا ہے پتھراں دی سن لیندے جانوراں دی سن لیندے فمستقبلہ شجر ولا حجر الا وهو يقول السلام علیکم یا رسول اللہ مولا علی فرماندے نے سرکار نے مکے دے پہاڑیاں چ گزریا تے جڑے درخت کول گزریے پہاڑ تے پتھر کول گزریے آواز آئی السلام علیکم یا رسول اللہ سن دیں نا کو پکارے تھے صحیح اللہ نے نبیوں نے ایسی قوت سماعت عطا کی تھی نوجوانوں نبی کریم علیہ السلام نے جس دن مکہ نو فتح فرمایا نا تے حضرت بلال نے فرمایا چل کعبے دی چھت چڑھ کے اذان پڑھ تے کافر ویکھ رہے او تے تین کافر کھڑے ایک بول کے کہندا چنگا ہی ہو گیا میرا ابا مر گیا انہیں اج دا دن تے نہیں نہ ویکھیا کہ کالے رنگ دے حبشی غلام کعبے دی چھتاں تے چڑھ گئے ایک بول کے کہن لگا جویں رب دی مرضی پھر کی کری ابو سفیان بھی قریب کھڑا سی اج کلمہ نہیں سی پڑھیا تے کافر کہنے لگے تو بھی کچھ بول کہنے لگا میں نہیں بولنا پوچھو دینے کیوں ابو سفیان اجے کلمہ نہیں پڑھیا مگر کہنے لگے جے محمد نے ایتھے آ کے تے انہاں پتھراں تو پوچھ لیا نا کہ اسی کیڑیاں گلاں پہ کر دے ساں تے تاں پتھراں ساریاں سنا دینیاں تے میں نہیں بولنا اجے کلمہ نہیں پڑھیا مگر عقیدہ تے ایمان کیسا وے میرے نبی دی ذات تے کہنے لگے جی نہ پتھراں نو آ کے انہاں پوچھ لینا کہ بندے کی گلاں پہ کر دے سن تے پتھراں دس دینا ہے اجے کلمہ نہ پڑھن دی کیفیت ہے تے صحابہ دی کیفیت پتہ کسی میں کتاب وچ پڑھیا ہے اپنے گھراں چ بیٹھ کے بیویاں دے کناں چ گل کردے سن کدھر حضور نو خبر نہ ہو جاوے اپنے گھراں چ بیٹھ کے بیویاں دے بھی کناں چ گل کردے حیا دی وجہ تو کدھر سرکار نو نہ سنی جاوے انہاں نوں پتہ سی میرے آقا سن دے نے دور تے نزدیک تو ایک جیسا سن دے نبی کریم ٹورے ٹورے قریب آئے تے حضور نے پہلے نو فرمایا ہاں بھئی کی گلاں پہ کردے سو کہنے لگا جی کچھ نہیں حضور فرمایا میں دساں حضور نے فرمایا تو انج آکھیا سی کہنے لگا جی تو اس طرح کیا کہندا جی تیسرے نے فرمایا تو اس طرح کیا کہندا ابو سفیان والا جے میرے نبی ویکھیا یہ بولے نہیں وہ اگوں کہنے لگے جی میں کچھ نہیں آکھیا سبحان اللہ مسکرا کے حضور فرماتے نے مینوں پتہ ہے تساں کچھ نہیں آکھیا تیری سماعت تو صدقے جاواں اولاد والی قریب آ کے فرمایا مینوں پتہ تو کچھ نہیں آکھیا ایک کافر وال ویکھ کے کہن لگے تو کی آکھیا آئی او اجے دسن لگا پر میں ٹھہر جا جیڑی تیرے من وچ او میرے کان وچ جیڑی تیرے من وچ او میرے کان وچ تے اس واسطے پیا پڑھنا جس پاسے ٹر جائے سرکار نظر رکھ دے
से फिक्र जाइए सरकार नजर रखे दे बैठे ने मदीने विच दो जग दी खबर रखे दे बैठे ने मदीने विच दो जग दी खबर रख दे। गिरामी कादर ये ना समझे कोई कि होरे दुनिया ते संते सुनदे ते कब्र च नहीं सुनदे। ये ते बुखारी शरीफ दी हदीस पाक है ना कि नबी पाक ने फरमाया कि जदों तुसी मुर्दे नूं दफन करके टुरदे हो फिर वो तुहाडी जुतियां दी आवाज़ सुनदा है। अच्छा आम मुर्दे नूं किसी जिंदा बंदे नूं बंदा कब्र च दफन कर देवे ते उन्होंने बाहर जुत्ती ते टोर के विखाइए ते उन्होंने बाद कब्र चों निकाल के पूछिए हाँ भाई तेन जुत्ती दी आवाज़ आई तो कहंदा नहीं। इतने मन मट्टी दे नीचे आवाज़ ते जुत्ती दी नहीं ना आंदी। पर नबी करीम ने फरमाया मुर्दा जिन्हों दफन कर देंदे हो ना ओदी कुव्वत समात दफन होने तो बाद इतनी तेज हो जाती है कि तुहाड़ियां जुत्तियां दी आवाज़ कब्र तो सुनदा है। अच्छा जे दफन होने तो बाद कब्र दे विच आम मुर्दे दी कुव्वत समात दा आ हाल हो जाता है ते नबी दे क्या कहने वलल आखिरतु खैरुल लक मिनल ऊला। अल्लाह फरमांदा जो जो वक्त गुजरदा जावेगा सोनिया सी तेरियां शानां बढ़ांदे ही जावांगे। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे गुलाम जदों नबी पाक दा विसाल होया ना सरकार दे विसाले पाक दे बाद 3 दिन अजे गुजरे सहाबा मस्जिद नबी च बैठ के हुजूर दी यादां च फिर रोंदे। अचानक एक नौजवान आया ते मस्जिद नबी दे दरवाजे च खलो के ना कोई अजनबी है ते पुकार के कहने लगा अस्सलामु अलैका या मुहम्मद। इमाम जलालुद्दीन सयूती ने नकल फरमा के उन्हें जदों अब सलाम किया ना हुजूर दा नाम लेके सहाबा मुड़ के दरवाजे वाल वेख्या कौन है जेड़ा साडे गम ताजे करन आ गया कौन है। सहाबा किबार ने मुड़ के वेख्या कौन है जेड़ा साडे गम ताजे करन आ गया है। मौला अली नबी पाक दे मिंबर ना टेक लगा के बैठे आवाज दे के उन्होंने करीब बुलाया फरमाया कौन है किधर आया है। कहने लगा तेरा नाम ही मोहम्मद है। फरमाया मैं तेरे बूहे दा गुलाम हूं। कहने लगा जल्दी करो मैनू को मोहम्मद नाल मिला दियो मैं मोहम्मद को मिलने आया मैं सुन के आया मां अल्लाह ओदे गुनाह माफ करदा जेड़ा मोहम्मद को माफी मांग ले मैं मोहम्मद दे बूहे ते रब को माफी लैन आया। मौला अली दियां चीखां निकल गईयां रो के फरमान लगे ना बोले किन्नू मिलन आया अज 3 दिन गुजरे नहीं असी उस यार दी दीद नूं तरस गए कब्र अनवर वाली इशारा करके फरमान लगे नबी करीम पर्दा कर गए असी आप तरस गए यार दी दीद करन वास्ते आर पे खड़ी फरमा देने आए तू बेली ते सब जगह बेली अनबेली भी बेली सजना बाज मोहम्मद बख्शाओ इस सुंजी पई नौजवानों मौला अली रोन लगते सारे साहबा चीखा मार के रो रहे वो नौजवान टुरिया टुरिया नबी करीम की कब्र को ले आया
چلے آج بھی کو قبر انور تے جا کے میرے نبی کو پکارے سرکار اوتھے بھی سن دے لے تے سرکار ایتھے بھی سن دے لے کو پکارے تے صحیح اسے بات فرماتے نے مصر دے ایک ولی حضرت شیخ احمد رفائی رحمت اللہ علیہ سرکار دی قبر انور تے آئے تے کہنے لگے توترا نانے نو ملن آیا ہے تے نانا جی میں اپنے نانے دا ہاتھ چومن آیا روز پاک فرماتے رہے اس میں بھی حضور دی قبر انور تے موجود سا میں دیکھا کہ نبی پاک نے مزار اقدس جو حضور عید اللہ والا ہاتھ پاک ایک شیخ احمد رفائی دے صدقے ہزاراں لوگوں نے سرکار دے ہاتھ مبارک دی زیارت کر لی آج بھی جا کے پکارے میرے نبی آج بھی غلامہ دی سنتے ہیں اللہ نے اپنے محبوب نے ایسی قوت سماعت عطا فرمائی کہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا انی ارا ما لا ترون و اسمع ما لا تسمعون حضور نے فرمایا جو تسی نہیں دیکھتے میں وہ دیکھنا جو تسی نہیں سنتے میں وہ بھی سننا اللہ نے اپنے محبوب نے قوت سماعت ایسی عطا فرمائی اللہ تعالیٰ سانو حضور کی عظمت سمجھ کے اپنے محبوب دل مزید محبت پیار عشق دی توفیق کرنا فرمائے آمین